کولراں دیاں رٹاں پوا لو۔ کولراں دیاں ٹوٹیاں ہوندیاں وا، پریشر ککراں دیاں ربڑاں ہوندیاں۔ جیب چ پیسے مونگ پھلی دے وی ہے نہیں۔ ہاں، واہ۔ پوائنٹر شجاع آبادی۔ میں سندھی۔ سنودو ہو، سنودو ہو، چھیتی ہو۔ نہ توں آیا نہ عید آئی۔ کی فائدہ رکھے ہوئے روزیاں دا؟ السلام علیکم جی ناظرین، میں سجاد جانی، تسی دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ آج پھر مشاعرہ ہم شروع کر رہے ہیں۔ میرے ساتھ شاعر ہیں وہی نامور زمانہ ہستی فیصل رامے اور مٹھا پوریا۔ واہ۔ اور ادھر دیکھو بھائی جان، یہ آپ مطلب مشاعرے میں شکار کرنے آئے ہیں؟ نہیں جی، میں جنگلاتی شاعر ہوں، میں چھوٹی مکھی کا شاعر ہوں میں۔ آپ کے پاس چھوٹی مکھی کے شعر بھی ہوتے ہیں؟ جی۔ تسی بھائین مطلب واہی بیجی کردے، اینوں آ گئے سدھے شعر شاعری کرن۔ میں نال گل کرنا اے؟ ہاں جی۔ میں پنجابی لوک ورثے نوں جیہڑا زیادہ پروموٹ کردا جی، تے میں پنجابی دا شاعر ہاں، تے میں تد کر کے میرا منہ مہاندرا سکیچ میرا تسی کتھوں سکھی؟ تہاڈے اگدی اے شاعری؟ نہیں جی، اگدی نہیں جی، نہیں۔ میرے پڑدادا حضور جیہڑے سی نا، اوہ میلیاں دے وچ شاعری کردے ہوندے سیگے۔ اوہ فیر جان لگیاں مینوں شاعری ساری دے گئے، صندوقڑی دے وچ پئی سیگی۔ ایہہ دیکھو، ایس طرح کر کے نا۔ اچھا، تہانوں دے گئے؟ ہاں جی۔ ناظرین، سب سے پہلے ہم دعوت دیتے ہیں فرید صاحب کو کہ ہمیں اپنے کلام سے آشنا کریں۔ بہت شکریہ جناب صدر محفل۔ اچھا یار، ایہہ نہ ٹائم ضائع کریا کرو، پتہ کی، میرا ٹائم بہت تھوڑا ہوندا۔ میں آپ کے لیے شعر کہہ رہا ہوں کہ اگر تو اپن کے خط ساڑ دے گا۔ اپن مطلب اپن؟ یہ ہماری جو اچھا، وہ انڈین جو لینگویج ہے، اپن، اپن بولا۔ جی جی، وہی ہے۔ استاد جی، ایہہ میرا شعر ہیگا تے ویکھ لو فیر اوہنے چوری کیتا اے۔ استاد جی، ایہناں دی عادت ہیگی مٹھے دی وی تے ایہدی وی، ایہناں نے وچ انٹرپشن کرنی اے تے غلط غلط یا میرے شعر چوری کرنے پروگرام دے وچ۔ توں شعر کیوں، میں تے توں کندھاں تے لکھے ہوندے آ کہ توں چوری کرنے۔ استاد جی، صفحے پاڑ کے لے صفحے توں اپنے کول رکھ۔ شعر تہاڈے بڑے کتے اک نمبر خالص سونے دے سی، اسیں سارے چوری کر لینے آ۔ نو لکھے سیگے وی جے۔ بس ٹھیک آ، گا توں، میں کہن نہیں ڈیا، گا توں۔ او گا نہیں، پڑھ۔ گا، گا۔ اگر تو اپن کے خط ساڑ دے گا۔ اگر تو اپن کے خط ساڑ دے گا۔ اپن تیرے کو ادھر ہی گاڑ دے گا۔ بہت اچھے۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا۔ اچھا یار، تن تن واری نہیں کہنیاں لائناں۔ توں کہی، اگوں میں کہہ تی، توں اگلی لائن کہنی اے۔ میں یاد وی کراؤں۔ او یاد چھڈ توں یار، اپن کے ساتھ وفا نہیں کرتا، اگے کہہ۔ آ مکا کم نوں پرے۔ آگے سے بولتا ہے۔ او یار بول نا، اگلی گل لائن کہہ۔ اپن کے ساتھ، ہاں کہہ۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا، کہہ تی نا۔ تے دوبارہ کہہ نا اک واری پورا سناؤن لئی۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا۔ ہاں۔ آگے سے بولتا ہے جا نہیں کرتا۔ اوکے، چل یار توں سنا۔ جی میں ابھی میرا کلام پورا پڑھا ہے۔ بہہ یار، بہہ۔ اپن کے ساتھ وفا نہیں کرتا، آگے سے بولتا ہے جا نہیں کرتا۔ جا نہیں کرتا۔ ہو رہا ہے کچھ؟ جی جی، بالکل۔ اوکے۔ تو میرے کو نہ دے کوئی بھاشن۔ تو میرے کو نہ دے کوئی بھاشن۔ ابے، تو نہ دے میرے کو کوئی بھاشن، اگر دینا ہے تو اپن کو دے تھوڑا راشن۔ واہ! شکریہ، شکریہ۔ اور میرے کو اکھا ٹوبا گوجرا جانتا۔ میرے کو اکھا گوجا ٹوبرا، واہ واہ واہ۔ گوجا ٹوبرا۔ گوجا ٹوبرا نہیں، ٹوبا گوجرا۔ میرے کو اکھا ٹوبا گوجرا جانتا، اپن سالا تیرے سے 1500 روپیہ مانگتا۔ گال کیہنوں کڈھی آ؟ اوئے، اوہنے اپنے آپ نوں کہیا سالا۔ اپنے آپ نوں اوہنے کہیا۔ اور روکڑا ملے گا، ٹینشن نہیں لینے کا۔ واہ۔ تو روکڑا ملے گا، واہ۔ ٹینشن نہیں لینے کا۔ ڈالی ہے کمیٹی اپن وہ بس دینے کا۔ تیرے ہجر میں میرا جان گئی رے۔ او بھائی، ایہہ جیہڑا توں فارمیٹ شروع کیتا، ایہدے چ ہجر نہیں آؤندا لفظ۔ ایہہ ہجر والا کم نہیں آ، ہجر کڈھ۔ اور بولو، کہتا ہے کہ نہیں تو تیرے کو ٹھوک ڈالے گی، نہیں تو تیرے کو ٹھوک ڈالے گی۔ ٹھوک ڈالے گی۔ چٹکنی نہ کھٹکا سالا، سیدھا اندر آ۔ اچھا، چٹکنی بھی لفظ ہے ہندی کا۔ ہندی کا۔ چٹکنی۔ چٹکنی نہ کھٹکا سالا، سیدھا اندر آ۔ اے گنپت، چل دارو لا۔ اے گنپت، چل دارو لا۔ شکریہ۔ یہ تھے جی فرید صاحب، اور اب دعوت دیتے ہیں فیصل۔ آپ کیوں غصے سے دیکھ رہے ہیں فیصل؟ استاد جی، میرے شعر چوری کر لئے اوہنے سارے۔ توں کیوں ایڈے آوارہ شعر رکھدا جیہڑے چوری کر لئے؟ اب فیصل رامے جی، فیصل صاحب۔ اتنا نازک مزاج محبوب میرا۔ یہ نیا سوٹ پہنا ہے؟ ہاں جی۔ تو یہ اتار بھی لیتے ہیں۔ ہاں جی، تسی مننا سیگا؟ مننا سی، تسی کہیا نواں لے سکدا۔ اتنا نازک مزاج محبوب میرا، پکڑ کے جگنو وہ ہاتھ جلا بیٹھا۔ اوئے، واہ۔ اوئے ہوئے ہوئے۔ یہ ہوتی ہے شاعری۔ واہ۔ تیرے اپن چ۔ واہ، واہ، واہ۔ یہ ہوتی ہے شاعری۔ اتنا نازک مزاج محبوب میرا، پکڑ کے جگنو۔ ہیلو، ادھر مشاعرہ میں کروا رہا ہوں، میری جگہ ہے یہ، میرے کیمرے لگے ہیں۔ او کون آ؟ ادھر منہ کر، این مینوں سنا۔ اتنا نازک مزاج محبوب میرا۔ ہاں۔ پکڑ کے جگنو وہ ہاتھ جلا بیٹھا۔ ہاں۔ اور دیکھے میرے ہاتھ تو محسوس یہ ہوا۔ ہاں۔ مندر میں فقط دیپ جلانے کے لیے ہے۔ ہاں۔ اور آخری شعر ہے اس نظم کا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہی ایسی نظم۔ توں آخری پہلے سنایا کر۔ اچھا۔ لمبے وال نیں ٹنڈ ورگے۔ آہا۔ آکھیں میرے ماہیے نوں دو بطخاں لئی آوے۔ گڈ جا۔ یہ ہوتی ہے شاعری، سیکھو۔ ساڈی شاعری نہیں، چور ہیگا وا، تسی شاعر کہن۔ اچھا یار، ہن جیہڑا شعر سنو، میں تینوں کہیا این منہ کر۔ میں کرا رہیا مشاعرہ۔ ٹھوک ڈالو اس کو۔ او ڈنگر پینڈو جیہا جیہڑا، اللہ معافی دیوے۔ اگلا وی سناواں؟ ہاں۔ کہ اوندا سننا؟ نہیں، نہیں، سنا۔ ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا؟ ایہہ تے گانا وا۔ نہیں، شعر میں لکھیا استاد۔ اچھا۔ اوہنے چوری کیتی۔ ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا؟ 24 بوتلاں دا۔ ہاں، 7 اپ دا۔ شعر ہے میرا۔ ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا، بالا او بالا شیطان کا سالا۔ اپن بولا تو میری لیلا۔ سوچیں وی نہ، سوچیں وی نہ کہ مطلب اوہ لیلا تیری بن جائے گی، جداں دا تیرا منہ آ۔ اپن بولا، میں تیرا مجنوں، تو میری لیلا، بالا او بالا شیطان کا سالا۔ اور جو بھی ہم سے جلتا ہے۔ نہیں، نہیں، شعر سنا، ایہہ گلاں آپاں بعد چ کر لاں گے۔ او یار، نہیں، ایہہ گلے شکوے توں میرے نال بعد چ علیحدہ کر لیا کریں، شعر سنا۔ ایتھے یار تسی شاعری کرو۔ ایہہ شعر سی؟ اچھا، چلو۔ جو بھی شعر چوری کرتا ہے، ہاں۔ اللہ کر کے اس کا منہ ہو کالا، بالا او بالا شیطان کا سالا۔ واہ واہ۔ بالا او بالا شیطان کا سالا۔ بالا او بالا، چھتیری اور بالا۔ شکر ہے ناظرین۔ ساڈی میٹنگ کدوں آ؟ چلو جی، تہاڈی واری۔ اوئے تھلے بہہ۔ کتھوں پینڈو شعر۔ لکھ لعنت تیری زندگی تے۔ اوہ مطلب شاعری ہوندی اے اک مقدس چیز آ، تینوں پیراں چ رکھنا۔ اور دا جاہل، عقل ہی نہیں ہیگی۔ نہیں، رل لا، پیراں چ رل۔ اوہ ہور ہوندی۔ اک یار بنایا سی بھولا جیہا، اوہ سارے زمانے نوں تیز لگدا اے۔ واہ۔ اندروں پتھر تے شاہ کالا، باہروں گورا چٹا انگریز لگدا اے۔ گلاں کردا اے روشن خیالی دیاں، سانوں تے مشرف پرویز لگدا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ قدر ایتھے سوہنیاں دا نہ کوجھیاں دا۔ قدر ایتھے بھاویں اوہ منڈی دا وی کم کردا نا سویرے سویرے۔ قدر ایتھے سوہنیاں دا نہ کوجھیاں دا، قدر اے صرف بھرے ہوئے بوجھیاں دا۔ واہ، ایہہ گل اچھی کیتی توں۔ نہ توں آیوں نہ عید ہوئی، کی فائدہ رکھے ہوئے روزیاں دا۔ جیب چ پیسے مونگ پھلی دے وی ہے نہیں او، اور ریٹ پچھدا پھردا چلغوزیاں دا۔ بھائی جان، تسی نا ہن ادھر اپن توں باہر نکلو۔ اچھا جی۔ ادھر اپنے والی سائیڈ تے آ جاؤ۔ جیہڑی مرضی سن لو۔ اصل چ بھائی نا ساڈا ادھر بڑا تعلق رہیا وا، ہے وا ساڈا تعلق انڈیا دے نال وی۔ اوئے، اوہ تے ساڈے باؤ اجداد وی ادھر دے ہی آ۔ استاد جی، انڈیا نال ایہناں دا جیہڑا تعلق ہے نا، ایہناں نوں کہو جیہڑے کساناں تے ظلم کردے پئے نیں، ایہہ ختم کر لین۔ ٹھہر جا، میں فون بیٹے، میری 1 منٹ ٹھہر جا، گل سن۔ اوہ جنہاں نے کساناں نال پنگا لیا نا، تے اوہناں نوں ہالے پتہ نہیں بئی اوہ ایٹماں کی نیں۔ پنجابی جیہڑے آ، ساڈے جیہڑے ویر آ ادھر، ٹھیک ہے نا، اوہ طبیعت سیٹ کر دین گے اوہناں دی۔ انشاءاللہ۔ چھڈ دے توں گل۔ اوہ حق تے اڑ جان نا تے فیر اوہ بہت بھیڑے اڑدے آ۔ جناب صدر کو جیہڑا تسی فرمائش کرو، جیہڑے صوبے دی کرو، جیہڑے زبان میں کہنا ادھر آ نا، کوئی ہور کوئی سنا نا، کوئی آئٹم، کوئی برطانوی، کوئی سندھی۔ نو، سندھی، اچھم پچھم، جیہڑا مرضی علاقہ دسو، میں ساری۔ سندھی سناؤ، سندھی کچھ۔ منهنجو ڏاڏو سنڌي هوندو هو، بڙي سهڻي سنڌو ڳائيندو هو۔ شعر عرض کیتو هو۔ ہاں۔ جهڙو ماڻهو تهڙو ماڻهو۔ بلے بلے۔ جهڙو ماڻهو تهڙو ماڻهو، هر ڪوئي پنهنجي اگها گهاڻو۔ جيڪو ڪاڻو منجي the ڪاڻو، جيڪو تاڻو ٻلي ماڻو۔ واہ۔ بلے بلے۔ اور ڪنهن جي ٿان تان بات وڪامي، ڪنهن جي ٿان تان ذات وڪامي۔ ہائے ہائے۔ واہ۔ اور شعر تساں کی نذر گھاݨو پیا کردا ہاں جی۔ توں بے ضمیرا ہیں۔ ہاں، میں سٹارٹ تے کہندا۔ ٹھہر جا اک منٹ یار۔ توں بے ضمیرا ہیں، تیݙے غریب آہیں، پیسے جو پٹھ صلاحیں، کنوں ریٹ آہیں۔ او بے اڈ ماݨو، اگوں گھاݨو، پچھوں گاݨو، جیڑھو ماݨو، تیڑھو ماݨو، ہر کوئی پاݨے اگھا گھاݨو۔ واہ۔ بہت شکریہ۔ او تیڈی وانو۔ اب جناب مٹھا پوریا صاحب، ایک آخری، اینڈ بڑے شاعر پہ کرتے ہوتے ہیں۔ استاد جی، اینڈ نہیں ہے، میرے تین چار۔ ہر اک دا جیہڑا سجن ہوندا۔ اوہ ہولی بولیا کر یار، میں ایڈی دور کھلوتا واں۔ ٹھہر جا یار، اوہ وی ایڈی کو دور نہیں، مائیک لگا تیرے۔ چل، اوہدا سٹائل آ، ہر شاعر دا اپنا اندازِ بیاں ہوندا۔ آ ماݨو تاݨو اسیں برداشت نہیں کیتا۔ نہیں، چل، چل توں کر۔ پنجابی تہانوں پتہ تاڑو رہی وا۔ نہیں، نہیں، پنجابی وڈے جگرے والے کھلے۔ ہر اک دا جیہڑا سجن ہوندا، اوہدی گل چ نہیں بھورا وزن ہوندا۔ واہ، واہ، واہ۔ پنڈی والے، پنڈی والے، پنڈی والے۔ ٹھہر جا۔ میں اوہ نہیں جی وی تمیز بننا، گھنٹہ گھنٹہ۔ نہیں، نہیں، آہ تیری بڑی اچھی عادت آ۔ شاعر، میں قصہ مختصر کرنا، شارٹ بہت اچھی عادت ہے تیری۔ لمبی گل نہیں کرنی میں، مختصر کر کے مکا کے کم نوں نکلن نہیں کرنی ہے۔ مینوں مشاعرے بڑے، ایہہ تاں ویہلے لفنڈر۔ ہر اک دا جیہڑا سجن ہوندا، اوہدی گل چ نہیں بھورا وزن ہوندا۔ یار کلا نہیں ساڈے ول آؤندا، نال ضرور اوہدے کوئی کزن ہوندا۔ واہ واہ، اعلان ختم ہویا۔ او نہیں، اوہ نال ختم ہویا۔ ٹھہر جا۔ یار کلا نہیں ساڈے ول آیا، نال ضرور اوہدے کوئی کزن ہوندا۔ او مٹھیا، جے دل ٹٹ گیا تاں کی ہویا؟ او کم دل دا ہی ٹٹن بھجن ہوندا، کم دل دا ہی ٹٹن بھجن ہوندا۔ جیو صادقا، واہ بھئی واہ، لاڈ۔ واہ، واہ۔ چار پلیاں رہ گئیاں سی اوہدیاں، اوہ وی ویچ لئیاں اوہنے۔ جی، اب فیصل رامے صاحب۔ ذوق علی۔ عشق کے سمندر میں جب غوطہ لگایا۔ واہ، واہ۔ واہ، بلے وی بلے۔ پہلی واری گل اوداں دی کیتی ہے۔ صحیح۔ عشق کے سمندر میں جب غوطہ لگایا، ہاں۔ پانی بہت ٹھنڈا تھا، میں باہر نکل آیا۔ واہ۔ یہ مکس ٹائپ، یہ شاعری ہے۔ مکا کم نوں یار۔ یار، میں تہانوں 20 واری کہیا وا کہ ہاں کم نہ کریا کرو۔ میں کردا بھلا؟ سدھا شعر سنایا کرو۔ انج نہیں سمجھیا، مکس ٹائپ۔ آہ کی ہے مطلب؟ Mix type. مطلب کی گل ہے؟ مہندی تے مشاعرہ کرنا ہے۔ اللہ معافی دے، دسو۔ ٹیوباں وی توڑنیاں توں بعد چ۔ استاد جی، پتہ کی گل وے، میں ہن جدوں گھروں باہر نکلدا نا، کوئی مینوں او یار، توں شاعراں والا تے گیٹ اپ کر کے آ۔ نہیں، کوئی ماشاءاللہ نہیں کہندا استاد جی، نظر لگ جاندی ہے۔ دل تو پاگل ہے، دل تو پاگل ہے۔ تسیں وی۔ کہ مانتا نہیں۔ واہ۔ ہے ہی نہیں، ہے ہی نہیں۔ چلو۔ دل تو پاگل ہے، دل تو پاگل ہے، دو گھڑیاں رو کے چپ کر جاؤں۔ دل تو پاگل ہے، دل تو پاگل ہے، دو گھڑیاں رو کے چپ کر جاؤں۔ واؤ، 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 واؤ۔ یہ تھے فیصل جرمن شیفٹوی۔ اور زندگی کو بہت قریب سے پڑھا ہے میں نے۔ ہاں۔ اچھا، لوگاں نے دیکھیا ہوندا وا، زندگی کو بہت قریب سے دیکھا ہے میں نے۔ واہ۔ تم نے پڑھا ہے۔ زندگی کو بہت قریب سے پڑھا ہے میں نے۔ صرف دو ہی نقطے ہیں، ایک زے پہ، ایک نون پہ، باقی دال گاف چھٹیے گھی۔ واؤ، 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 واؤ۔ واہ، واہ، یہ بولی وزیر آبادی صاحب، کیا بات ہے۔ بھا جی، ایہہ تہاڈا واؤ واؤ کدوں مکنا جناب روسی حسرت پوری صاحب؟ اللہ معافی۔ مک گیا۔ سناواں جی؟ ہر اک دے نال اوہدی ہیلو ہیلو، کوئی کزن تے کوئی کلاس فیلو۔ ہائے۔ ہاں، ہر اک دے نال اوہدی ہیلو ہیلو، کوئی ہر اک دے، سوری۔ ہر اک دے نال اوہدی ہیلو ہیلو، کوئی کزن تے کوئی کلاس فیلو۔ اوئے اینیاں محبتاں چنگیاں نہیں، رب دا واسطہ وچ ساہ وی لے لو۔ ہاں جی، آپ کے پاس ہے کچھ؟ میں جی سنانے لگا ہوں جی آپ کو۔ جی۔ ہم کو ہمیں سے چرا لو۔ یار، تسی شاعری کرو، تسی پتہ کی ہے، گھروں سارے گانے گونے لکھ کے لے آؤندے آ۔ کوئی شاعری بندے دے پتراں والی کرو۔ میں کیتی اے جی، دیکھو تہاڈے سامنے۔ اج تاں مٹھا کر رہیا، نویں گل آ۔ ہم کو ہمیں سے چرا لو، بالٹیاں دیاں رپٹاں پوا لو، پریشر ککراں دے تھلے لوا لو، کولراں دے ہینڈل لوا لو۔ شکریہ، شکریہ۔ بھائی، لکھ لعنت۔ نکل گیا۔ تھوڑی ساڈے کول وی پوا لو۔ بالٹیاں دے کی کہیا؟ ٹوٹیاں لوا لو۔ ٹوٹیاں لوا لو۔ تے پریشر ککراں نوں؟ تھلے لوا لو۔ جی سر، بالٹیاں دے تھلے لوا لو، پریشر ککراں دیاں رپٹاں پوا لو، کولراں نوں ٹوٹیاں لوا لو۔ نا، میں تے شاعری سناؤن ڈیا واں، مینوں کی پتہ بھئی ایہدے وچ کی آ، بھئی لوا لو، کی لوا لو۔ نہیں، توں تاں بندیشہ فیملی چوں آ، تینوں ایہناں چیزاں دا کی پتہ؟ یار، توں بندیشہ ایہی گل کیتی اے، توں کوئی ذات ہی بدل لے۔ توں سدھا سدھا کہہ لے، لڈی ہیج مالو۔ اچھا یار، ہن کچھ ہیگا کہ بند کریے؟ بند نہیں کرنا، میرے کول بہت کچھ ہے، اللہ دا شکر ہے۔ عشق تو کر لوں۔ عشق تو کر لوں۔ تکلگی۔ تو کر لوں۔ ہاں۔ عشق تو کر لوں مگر ابو کی جوتیوں سے ڈر لگتا ہے۔ واہ، اچھا۔ عشق کا بھوت سوار تھا سر پہ، ابو کی جوتیوں نے منٹوں میں لا دیا۔ عشق تو کر لوں مگر ابو کی جوتیوں سے۔ او یار، ایہہ کہہ تے دتا توں، کہہ تے دتا ای۔ ست واری اکو ہی، عشق تو ابو دی جوتیوں سے۔ ابو نے مجھ سے اس کو بہن کہوا دیا، جس نے مجھ سے میرا دل تھا چھینا، وہ گھر آ کے مجھ کو کہتی ہے، بھائی، فریج سے برف کا گولا دینا۔ واؤ، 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 واؤ۔ مٹھے، آخری شعر سنا یار۔ اللہ جی۔ آخری۔ او یار، تینوں کی مسئلہ وا، مسئلہ تینوں؟ راکھو جاکھو ساکھو سائیاں، آکھو ساکھو، آکھو سئیو۔ ہیر نہ آکھو کوئی۔ آکھو ہیر نہ کوئی مینوں آکھو۔ سائیاں والا۔ سائیاں والا، ڈھڈی والا، حیدراں والا، ٹیپو والا۔ یار، کوئی کتے بنے لا گل۔ آکھو راکھو سائیاں، راکھ سکے نہ سوئی، میں الل مٹیار ہوئی تے الل مٹیار ہوئی۔ ٹٹ گئی ٹرک کر کے۔ ٹرک کر کے ٹٹ گئی۔ غلام آباد۔ غلام آباد۔ چال چونک۔ چال چونک۔ ناظرین، اپنا بہت خیال رکھیو۔ لاسٹ لمحے لنگھ گئے نیں۔